فرمایا جے فرمایا اپنا محبوب کوئی دندہ تے نہیں. اے ایمان والیو میرا تواڈے اوپر اے احسان جے کہ میں تانوں اپنا محبوب دیتا. میرے محبوب دی قدر کرنا اور محبوب دی قدر اے جے کہ محبوب دی اتباع کرنا. ابراہیم علیہ السلام منگدے پے نے الہ العالمین میں تیرے کولوں تیرا محبوب منگدا واں. اے الہ العالمین میں تیرا گھر بنا دیتا جے. اے الہ العالمین ہن اس دے اندر جس نے معلم بن کے آنا جے. اے الہ العالمین جس نے اس رشد و ہدایت دے مرکز نو آباد کرنا جے. اے الہ العالمین ہن او کملی والا پیغمبر میری نسل جو پیدا فرما دیو نا. ابراہیم علیہ السلام دی دعا قبول ہو گئی. حق تعالیٰ فرما دے نے ابراہیم ہن میرا محبوب آئے گا تیرے خاندان چوں. اور حضور بھی خود فرما دے نے کہ میں تے اپنے دادا ابراہیم دیاں دعاواں دا نتیجہ بن کے آیا واں. سبحان اللہ سبحان اللہ. ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک. ماشاءاللہ. ابراہیم علیہ السلام عرض کرتے نے الہ العالمین مینوں اپنا محبوب عطا فرما دے. تیرے محبوب دا کم اے ہوئے کہ انہاں نوں تیری کتاب دیاں آیات پڑھ کے سناوے. انہاں نوں قرآن پڑھ کے سناوے. حضور دی آمد دا پہلا مقصد جے اللہ دے قرآن دی تلاوت کرنا. حضور دی آمد دا پہلا مقصد کی جے بھئی سارے بولو. میں تقریر ادھی کاپ کرنی ادھی تواڈے کولوں کرانی. میں کر لی تقریر ہن باقی تسی کرنی ہے. حضور دی آمد دا پہلا مقصد کی ہے بولو بولو اللہ دے قرآن دی تلاوت کرنا. یاد کر لو تسی دل نہ میری تقریر سن لئی نا میری تقریر اس بندے نو بھی یاد ہو جاندی ہے جڑا پرانا کچی چو 2 باری فیل ہویا ہے. ہاں میں کوئی علامہ شلامہ نہیں بس یہ میرے استاد محترم انہاں دی شفقت اور محبت جے تے میں تو تانوں تقریر یاد کرا جاں گا انشاءاللہ العزیز. 10 سال بعد بھی ملو گے نا دسو گے مولوی صاحب تسی ساڈے چک چائے سی اے تقریر تسی سنائی سی تے سانوں اے اننے مسئلے تے انیاں گلاں تہاڈی تقریر چوں یاد نے. ماشاءاللہ. تے حضور دی آمد دا پہلا مقصد ہے اللہ دے قرآن دی تلاوت کرنا. الحمدللہ جویں استاد محترم دس رہے سن کہ ماشاءاللہ تہاڈے پنڈ دے اندر مدرسہ قائم طلباء حفظ دے ناظرے دے بچیاں یہ تو بڑی سعادت دی بات جے. وہ بڑی خوش قسمتی دی بات جے تے اے جویں دس رہے سن کہ بیان تو بعد انہاں دی دستار بندی بھی ہونی ہے. تے اگلی گل سن لو انہاں بچیاں دی دستار بندی ایتھے ہونی ہے تے انہاں دے والدین دی دستار بندی انشاءاللہ حشر دے میدان چ ہوئے گی. انہاں دے سراں تے تسی رومال پگڑی بنو گے لیکن جڑے انہاں دے والدین نے انہاں دے سراں دے اوپر حدیث مبارکہ چ آندا جے اللہ ایہو جے نورانی تاج سجان گے جدی روشنی آسمان دے سورج نالوں بھی زیادہ ہوئے گی. لوگ کی سمجھن گے شاید انبیاء علیہ السلام آ گئے حضرات صحابہ کرام آ گئے اولیاء کرام آ گئے کو برگزیدہ شخصیات آ گئی ہیں. پوچھن تو بعد پتہ چلے گا یہ تے حافظ قرآن دے والدین آ گئے اور پھر حافظ قرآن دے والدین سراں تے نورانی تاج ہون گے نبیاں دیاں صفاں چ بیٹھے ہون گے. سبحان اللہ. تے انہاں دے یار بیلی رشتہ دار بڑے حیران ہون گے یار ایڈا کو چنگا عمل تے نے ہور کوئی نہیں دنیا تے کیتا تے اوتھے چڑھ کے کیویں بیٹھ گیا ہے. اللہ تسیاں دنیا اندر ویکھو تہاڈے پنڈ دا کوئی غریبڑا جا وزیر اعظم دا جلسہ ہوئے برابر نال کرسی تے بیٹھ جائے تو تانوں حیرانگی ہوئے گی کہ نہیں بلکہ کئیاں نوں کچیچیاں چڑھدیاں سوری دا بیٹھا ویکھ کے میں اوتے چڑھ گیا ہیں ہوندا ایویں نہیں ہوندا. اے غریبڑا جا ویکھ کیویں وزیر اعظم دے نال بیٹھا ہے. اس تو زیادہ حیرانگی ہوئے گی جدوں تسی ویکھو گے جناب نورانی تاج پا کے نبیاں دیاں صفاں دے اندر بیٹھے نے. پوچھن تو بعد پتہ چلے گا اے حافظ قرآن دے والدین بیٹھے نے. اور اللہ حافظ قرآن نو فرمان گے اے حافظ قرآن آج قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑھیاں چڑھدا جا. اور لکھیا ہے کہ جتھے والناس تے پہنچے گا نا ادوں حافظ قرآن جنت الفردوس پہنچ چکیا ہو. اچھا اللہ فرماؤں گے حافظ قرآن تیرا ایک اور بھی اعزاز ہے.
تیرے خاندان دے او 10 افراد جنہ تے جہنم واجب ہو چکی ہے، جنہ کول کلمہ ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اور کوئی بھی شے انہاں دے کول کوئی نہیں، جہنم واجب ہو چکی ہے، لے تینوں اسی جنت دے 10 ٹکٹ دینے ہاں، جدے ہاتھ چ پھڑائے گا اسی اونوں بھی جنت چ داخل کرنا۔ وہ تو چاچا کہے گا، میرے والے ویکھو، چاچا کہے گا بھتیجیا مینوں پچھان ہوئے تیرا چاچا لگنا ہے، وہ مامے بھی کہنے گے مینوں پچھان، جنہاں نے رشتے تو بھی انکار کرتا سی غریب نو، ہاں ہاں پتہ ہے سانو ایم اے پاس نو تو بڑی جلدی رشتہ آتے، آپ سے جی مولوی ہے جی روٹی منگنی ہے جی، ہاں ہاں تمہیں پتہ لگے گا اس قرآن کی قیمت کی ہے حشر دے میدان دے اندر، ادو پتہ چلے گا حافظ قرآن دا مقام کیجے، اس دی شان کیجے، ادو رشتہ دار کہن گے، پھپھیاں کہن گیاں، مامیاں کہن گیاں، چاچیاں کہن گیاں وہ سانو پچھان تو صحیح اسی تیرے فلاں لگتے ہیں۔ اللہ فرماندے مرضی ہے حافظ قرآن اج تیری، جدے ہاتھ چ ٹکٹ پکڑائے گا اسی کوئی حساب نہیں لینا، سیدھا جنت چ جائے گا۔ اج دے دسو بھی نا رشتہ داراں کو منڈے نے قرآن حفظ کر لیا تو منہ پٹھا جا کر سو قرآن ہی پڑھیا انہوں تسی انگلش میڈیم پڑھا دے، انہوں تسی ڈاکٹر بنا دے، انہوں تسی انجینئر بنا دے، بھائی اسی کدو روکیا جو مرضی بناؤ، اسی کہنے اس تو پہلے انہوں بخشش دا سامان بھی بنا لو۔ حافظ قرآن تو بعد جو مرضی پڑھائی جو ڈاکٹر بناؤ انجینئر بناؤ جو مرضی کرو انہوں تسی، اسی روک دیں کوئی، لیکن جی انہیں قرآن نو یاد رکھیا اے ساریاں فضیلتاں او دے واسطے نے، اور حافظ قرآن دا عذاب قبر بھی معاف جے، کہہ دیو سبحان اللہ۔ میرے محترم سامعین، چونکہ میں اگر اس موضوع دی طرف چلا گیا تو بات بہت دور نکل جائے گی، میں واپس آنا، میں جڑا موضوع شروع کیتا ہے بس میں وہ تے چند دو چار موتی دے کے بات نو سمیٹدا تے حضور دی آمد دا پہلا مقصد ہے اللہ دے قرآن دی تلاوت کرنا، تے تسی بھی اللہ دے قرآن دی تلاوت کریا کرو، اپنی صبح دا آغاز اللہ دے قرآن دی تلاوت نال کرو۔ حدیث مبارکہ چاہندا جیڑا بندہ فجر دی نماز تو بعد سورہ یاسین دی تلاوت کر لیندا اللہ او دے سارے دن دے کماں نو آسان فرما دیندے۔ اج ہر بندہ چاہتا میں دفتر جاواں جاندے ہی کام ہو جائے، میرے سارے کام سوکھے ہو جان، تے بھائی یہ نسخہ سانو ساڈے نبی نے دے دیتا ہے، سورہ یاسین دی تلاوت کرو سارے کام ہی آسان ہو جان گے۔ حدیث مبارکہ چاہتا جیڑا بندہ عشاء دی نماز تو بعد سورہ ملک دی تلاوت کر لیندا اللہ اس بندے دا عذاب قبر معاف فرما۔ اس واسطے اللہ دے قرآن دی تلاوت نو لازم پکڑو۔ پہلے ساڈے گھراں دے اندر ماشاءاللہ پرانے دادے دادیاں نانے نانیاں انہاں دے جناب بڑے بڑے قرآن رکھے ہوندے سی، بڑیاں بڑیاں تسمیاں 500 دانے والیاں، ہن ماشاءاللہ او دادیاں بڑھیاں نے بھی بڑیاں بڑیاں LCDیاں لوائیاں ہیں اللہ ماشاءاللہ بڑیاں بڑیاں LCDیاں لوا کے بیٹھے نے وہ بھی۔ تو میرے محترم سامعین اللہ دے قرآن دی تلاوت اپنے گھراں دے اندر لازم کرو، اور جتھے قرآن پڑھیا جاندا شیاطین جنات وہ جگہ چھڑ کے دوڑ جاندے ہیں۔ حضور دی آمد کا پہلا مقصد کی ہے بھائی؟ گل سمجھ آ گئی کہ پھر مڈو شروع کراں؟ آ گئی ہے۔ حضور دی آمد کا دوسرا مقصد ہے قرآن دا سمجھنا، دوسرا مقصد کیجئے قرآن دا اور سمجھنا بھی عالم با عمل کول ہے، سمجھ گئے کہ نہیں؟ پروفیسراں کولوں نہیں سمجھنا، ہاں انہاں کو سکول دا سمجھو جو مرضی سمجھو، لیکن کسے عالم با عمل کولوں قرآن دا مطلب اور مقصد سمجھنا کہ اللہ نے یہ اندر ساڈے لئی کی حکم نازل کیتا ہے، کس چیز نو حلال کیتا ہے، کس چیز نو حرام کیتا ہے، بحیثیت مسلمان ہر بندے دے اوپر یہ بات لازم جے۔ اسی یہ نہیں کہنے کہ سارے عالم بنو، سارے حافظ بنو، سارے قاری، یہ تے فرض کفایہ جے چند لوگ پنڈ دے ہو گئے سب ولوں ادا ہو گیا، لیکن ہر ایک بندے دا دیندار بننا سب دے اوپر فرض ہے۔ کم از کم انہوں انہاں تے پتہ چلے کہ حضور کس واسطے تشریف لے آئے، حضور کی سانو دے کے گئے نے، بحیثیت مسلمان ہر بندے نو پتہ ہونا چاہیے۔ تے حضور دی آمد دا پہلا مقصد قرآن دا پڑھنا، اور حضور دی آمد دا دوسرا مقصد ہے قرآن دا سمجھنا، اور حضور دی آمد دا تیسرا مقصد ہے حکمت۔ حکمت تو مراد حضور علیہ السلام دی سنت اور حضور دا طریقہ جے۔ حکمت تو مراد کیجئے حضور دی سنت، حضور دا بولو بولو جلدی بولو کہ میں جلدی اگے چلا۔ حکمت تو مراد کیجئے حضور دی سنت، حضور دا اللہ نے جیڑا
بھی حکم نازل کیتا فرمایا اے حکم میرا جے اے دے اندر طریقہ میرے نبی دا ہے بس اے پتے دی بات جے اور یہی قبول عمل دی نشانی جے کہ حکم اللہ دا ہوئے تے طریقہ نبی دا ہوئے امت بھٹکی ایتھوں آن کے کہ حکم تے اللہ دا پر اسی مرضی اپنی چلاتی جدو اپنی مرضی چلاتی تے پھر وہ عمل قبول نہیں ہونا وہ بدعت زمرے جائے گا ہور پاسے گل چلی جائے گی اللہ دا حکم تے ہر عمل دے اندر طریقہ نبی دا ہوئے یہ بہت سارے سوالوں دا جواب بھی ہے تے بہت سارے اعتراضات بھی دے اندر حل ہو جان گے جدو تسی نبی دا طریقہ اختیار کرو گے اے حضور دی آمد دا تیسرا مقصد اور چوتھا مقصد یہ حضور دی آمد دا وَيُزَكِّيهِمْ تزکیہ کرنا اپنے اندر نو پاک بنانا صاف بنانا تسی کہو گے مولوی صاحب ساڈا تے اندر پاک ہے بالکل سارے دے ہی پاک ہے پر علماء دی موجودگی میں وضاحت کر دینا کہ سب تو پہلے اپنے اندر نو تکبر تو پاک کرنا اور تکبر کینوں کہندے ہیں حق بات نو قبول نہ کرنا تے لوگاں نو حقیر سمجھنا اج بیماری سانو لگی ہوئی ہے حدیث مبارکہ چ جڑا بندہ کسے نو حقیر سمجھدا ہے تکبر دا مریض ہے فرمایا جنت جانا تے دور دی بات ہے وہ تے جنت دی خوشبو بھی نہیں سونگ سکدا یہ اللہ دے نبی دا فرمان جے اج سانو یہ بیماری لگی ہوئی سانو اج حسد دی بیماری لگی ہوئی اسی کسے دا چنگا کچھ ویکھ ہی نہیں سکدے ویکھ نہیں سکتے کسے دا اور حدیث مبارکہ چاہتا جے حسد نیکیاں نو ایویں کھا جاندا مثال دے کے میرے محبوب نے سمجھایا فرمایا جویں اگ سکی لکڑی نو کھا جاندی ہے تے بھائی وہ ساڈیاں نیکیاں نو کھائے گی جدوں اسی لوکاں دے حسد کران گے ہیں حسد کرن والا اللہ دی تقسیم تے اعتراض کردا جے اللہ فرماندے نے تو ہوندا کون ہے میری تقسیم تے اعتراض کرن والا میں جدے تے جدوں چاہواں فضل کر دیاں تو کون ہونا وچ لت پھسان والا بندہ میرا میں او دا رب ہاں میں جدوں چاہواں جنوں چاہواں جتھے چاہواں اونوں نواز دیاں تو ایویں بیٹھا کڑی ہے نا اینوں اللہ نے کیا دیتا جی اینے پتہ نہیں کتھوں لیندا جی پتہ نہیں کی ہو گیا جی سارے گاہک ایدی دکان تے جاندے اللہ فرماندے تینوں تکلیف کیوں ہوندی ہے تینوں تے میرے فیصلے تے راضی رہنا چاہیے سی کیوں جی گل سمجھ آ رہی ہے بس میں تھوڑا ہی ذرا کہ آپریشن چلا رہے ہیں نال کیونکہ جو سرجن نو بلانا ہے تو آپریشن تو ہونا ہی ہونا سمجھ گئے کہ نہیں میں ملم پٹی والا مولوی تو ہے نہیں اسی تو ہے روحانی سرجن اسی تھوڑا آپریشن نال ضرور کرنا ہے یہ ساری بھی مجبوری ہے تو میرے محترم سامعین حضور دی آمد ہے چوتھا مقصد ہے اپنے اندر نو پکیزہ بنانا اچھا میں ہور تھلے کر کے سمجھانا تسی کہندے یار بندہ اتوں تے بڑا سوہنا ہے پر ٹھڈوں پیڑا ہے کہندے ہیں نا تانوں ٹھڈوں پیڑے دی سمجھ آندی ہے تے اللہ نو سمجھ نہیں آندی ہیں اللہ بھی یہی فرماندے نے جے تو ٹھڈوں میرے نال پیڑا جے تو ٹھڈوں میرے محبوب نال پیڑا جے تو ٹھڈوں اسلام نال پیڑا تے نہ تیرا کلمہ قبول جے نہ تیرے اعمال قبول نے سورہ منافقون پڑھ کے دیکھ لو حضور دے پیچھے نمازاں پڑھ دے سی وہ کلمہ بھی پڑھ دے سی لیکن فرمایا میرے محبوب نہ اسی انہاں دا ایمان قبول کیتا نہ اسی انہاں دے اعمال قبول کیتا اور میرے محترم سامعین اے اندر نو پاکیزہ بنانا ساڈے سب دے فرض ہے اور اے حضور دی آمد دا مقصد ہے اور اے اندر پاکیزہ بندا ہے جدو کسے پاکیزہ دی مجلس سے جاؤ گے کسی اللہ والے دی مجلس جاؤ گے تے اللہ والا پھر اس دا علاج کرے گا روحانی بیماریاں نو سمجھدا بھی ہوئے تو انہاں دا علاج بھی جاندا ہوئے تو پہلا مضمون مکمل ہویا حضور دی آمد دا مقصد کیجئے قرآن نے 4 مقصد دسے نے قرآن دا پڑھنا قرآن دا سمجھنا اور حضور دی سنت حضور دا طریقہ سمجھنا اور چوتھی چیز اپنے اندر نو پاکیزہ بنانا کیوں جی گل سمجھ آ گئی ہے حضور دی آمد دے اے مقصد نے جڑے اللہ دے قرآن نے دسے نے فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک قرآن سن کے کہہ دو سبحان اللہ میں آج بھی زور تو بات تقریر سے کیا میں ایک جگہ گیا بیان کرن تو پہلے تو سبحان اللہ کہنا مڑ کے تھوڑے وانگوں چپ ہو گئے پوچھا بھی یار کی گل ہے بزرگ سامنے بیٹھے سی میں کہا کی گل ہے چپ کیوں ہو گئے کہنا جی تھوڑے تو پہلے ایک مولوی صاحب نے دسیا ہے بھی ہر دفعہ سبحان اللہ کہن تے جنت چ بوٹے لگتے ہیں تو میں کہا کہ ساری جنت چ بوٹے نہ لگ جان سردیاں نو تھوڑی جی دھوپلی جگہ رہ جائے مینوں لگ رہا تھوڑے جی بھی کوئی دھوپ والے بیٹھے ہیں اچھی کہو ذرا سبحان اللہ جنت چ بوٹے لگتے تو میں انشاءاللہ جی کوشش کراں گا تھوڑے باغ لگ جان مولانا اعجاز صاحب انہاں دے باغ لگنے چاہیے نا جنت اچھی کہہ دیو سبحان اللہ ایک باری کہہ دیو ماشاءاللہ
کہو کہ مولوی صاحب سبحان اللہ دے ویسے مولوی کلواندے کلواندے رہندے ماشاءاللہ تسی کیوں کلواتا یہ ماشاءاللہ اس تو کلوایا تاکہ نظر نہ لگے اور نظر برحق جے تسی کہو کہ لو جی مولوی جی آپا کو بھڑیاں نظراں والے نہیں تسی چنگیاں نظراں والے ہو ساڈے نبی دا فرمان جے فرمایا نظر بندے نو لگدی ہے مر کے قبر چ پہنچ جاندا نظر جانور نو لگدی ہے تے ذبح ہو کے ہانڈی چ پہ جاندا اس واسطے نظر برحق جے نظر شاگرد دی استاد نو لگ جاندی نظر مرید دی پیر نو لگ جاندی نظر ماں دی بیٹے نو لگ جاندی نظر مقتدی دی امام نو لگ جاندی تے غریب دی مسیح تو چھٹی ہو جاندی ہے پڑھتے پڑھتے نماز ایک باری وگے گی ہن نہیں تے پیچھے ساڈی نماز ہونی ہن کی ہو گیا یہ ہن نہیں ہونی جی ساڈی یہ پیچھے وہ نظر ہی لگدی اور کچھ بھی نہیں ہوتا اس واسطے نظر برحق ہے گل سمجھ آندی پئی ہے کہ نہیں ہاں اچھا سانو بھی ایک بڑی بیماری ہے اللہ میاں نعمت دیندا نا موٹر سائیکل لیا موبائل لیا کوئی اور ٹریکٹر لیا جہی بھی نعمت لے تے اپنے پیر و مرشد نو بخاؤ اپنے ماں باپ نو بخاؤ اپنے کسی چنگے مخلص نو بخاؤ اپنے استاد نو بخاؤ جڑا تواڈے لئی دعا کرے اللہ دا کھانا پینا ہڈانا جو بھی ہے تیرے مقدر چ کرے آپ ادھر تو جانا نہیں موٹر سائیکل لے کے شاپر شوپر چڑھا کے جیڑی گلی چ ذرا وہ شریک رہندے ہن مخالف جنہاں نال لگدی اوتے ٹی ٹی کران گے ویکھ کاکا 0 میٹر لے کے آیا میں وہ بھی اندروں سڑیا پھر نکلدا ہے چوک ماری موری ہونی کسی دی تو ہے تے مڑ کے ہوندا کی ایکسیڈنٹ کرا کے تے لت توڑا کے ہاسپٹل پیا ہوندا جا گل سمجھ آندی پئی ہے کہ نہیں میں مذاق چ گل تانوں سمجھا دتی کہ اللہ نعمت دے کسی اچھے انسان نو بخاؤ جڑا دعا کرے او دے واسطے سڑیاں نو کیوں جا کے بخاندے ہو تہاڈی نعمت نو انہاں دیاں نظراں کھا جان گیاں اور اللہ دے نبی نے فرمایا قرب قیامت کثرت اموات نظر بد دی وجہ نال ہون لوگ جادو ٹونا نو او دے پیچھے بھجے پھردے بڑی شے سمجھدے او جادو ٹونا بہت چھوٹی شے ہے نظر بد اس تو بھی بڑی شے ہے اللہ سانو سب نو نظر بد تو محفوظ فرمائے کچھ آکھو آمین فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم ابراہیم علیہ السلام دعا کر رہے نے الہ العالمین مینوں اپنا محبوب عطا فرما دے جدے 4 کم ہون جیڑا تیرا قرآن پڑھ کے سناوے جیڑا انہاں نو تیرا کلام سمجھا دے وے جیڑا انہاں نو اپنا طریقہ سمجھا دے وے جیڑا انہاں نو اندروں باہروں پاکیزہ بنا دے وے اور میرے محبوب دی تعلیمات نے صحابہ نو ایہو جیا پاکیزہ بنا دیتا ایہو جیا اعلیٰ تے عرفہ بنا دیتا میرے محبوب اعلان کر دینے اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم فرمایا میرے صحابہ ستاریاں دی مانند نے اتنے پاکیزہ نے جدے بھی پیچھے لگو گے سدھے جنت دے اندر چلے جاؤ گے اور میں ہدایت یافتہ ٹولا جدے بھی پیچھے لگو گے ہدایت پا جاؤ گے سدھے جنت دے اندر چلے جاؤ گے تو میرے محترم سامعین اے جے مقصد آمد مصطفیٰ ہن آؤ دوسرا مضمون ولادت مصطفیٰ کہہ دو سبحان ابراہیم علیہ السلام نے منگیا اللہ نے عطا فرمایا حضور خود فرماندے نے میں اپنے دادا ابراہیم دیاں دعاواں دا نتیجہ بن کے آیا اور سیدہ آمنہ فرماندیاں نے کملی والے پیغمبر جدوں میرے پیٹ دے اندر تشریف لے آئے مینوں عام عورتاں دی طرح کوئی تکلیف نہیں ہوئی بلکہ مینوں تے انج لگدا سی جویں پھلاں دی ٹوکری چک کے تری پھردیاں سبحان اللہ اچھی کہہ دیو سبحان اللہ ہاں اللہ دی شان حضور دنیا تے تشریف نہیں لے آئے باپ دا سہارا جا چکیا جے ہائے ہائے اور سیدہ آمنہ فرماندیاں نے حضور جدو میرے پیٹ دے اندر تشریف لے آئے میں عجیب و غریب چیزاں ویکھیاں کہ میں جدو باہر نکل دیاں میرے پیر تھلے کو نکیلا پتھر بھی آندا ہے تے موم دی طرح نرم ہو جاتا فرماندیاں نے میں درختاں دے کولوں دی گزر دیاں مینوں درخت سلامیاں دیندے نے آمنہ مبارک ہوئے تو آخر الزمان پیغمبر دی اماں بننے والی ہے
فرماندیاں نے میں خوہ تو پانی لین واسطے جانی, میں کی ویکھدی ہاں کہ جدوں میں اپنا برتن کول رکھدی ہاں تے پانی اپنے آپ آ کے میرا برتن بھر جاندا جی. فرماندیاں نے اللہ نے میرے پسینے چو خوشبوواں پیدا کر دیتیاں, میں جدوں عورتاں دے مجمع چ اپنا دوپٹہ ہلاندی سا تے ایداں پورے مجمع چ خوشبو پھیل جاندی سی. میں پسینے والا ہاتھ دیوار تے رکھ دی سا تے اتھوں دیوار تو بھی خوشبو آن لگ جاندی سی. محلے دیاں عورتاں دادا عبد المطلب کو شکایت لے کے آ گئیاں کہ عبد المطلب ویکھو نا آمنہ دا سہاگ اجڑ چکیا جے, شوہر وفات پا چکیا جے, ایہو جیاں اعلیٰ خوشبوواں لاندی جے, اتوں او خوشبوواں مکے چ کتوں لبدیاں بھی نہیں. عبد المطلب آ گئے, کہنے لگے بیٹی آمنہ میرا دل تو نہیں کردا میں تیرے نال گل کراں, پر میں کی کراں محلے دیاں عورتاں تیری شکایت لے کے آئیاں کہ تو ایڈیاں اعلیٰ خوشبوواں لاندی ہیں تے یہ خوشبوواں کتھوں لیاندیاں نے. میں بھی حیران ہاں کہ اج تائیں خوشبو میں بھی نہیں سنگی. اکھاں چانسو آ گئے, کہنے لگے جدوں دا بچہ میرے پیٹ دے اندر آیا میں جو کچھ ویکھدی پئی ہاں جو کچھ ہو رہا ہے اگر میں سب کچھ دس دیاں ہو سکدا ہے تسی مینوں پاگل سمجھن لگ جاؤ. تسی تو صرف خوشبو ہی ویکھی, میں تو ہور بھی بہت کچھ ویکھیا جے. سیدہ آمنہ فرماندیاں نے حضور دنیا تے تشریف لے آئے, رات جا رہی سی دن آ رہا سی, اللہ نے انسانیت نو پیغام دے دیتا, ہن کفر و شرک دا اندھیرا ختم ہو رہا جے تے ہدایت دا نور عام ہو رہا جے. سبحان اللہ. میں آمنہ فرماندیاں جس رات حضور تشریف لے آئے اللہ دی شان کے چراغ کے تیل بھی کوئی اللہ ہی دسنا چاہتے میرا محبوب روشنیاں دا بھی محتاج نہیں, روشنیاں بھی میرے محبوب دیاں محتاج نہیں. فرماندیاں نے حضور دی آمد ہوئی اور مینوں جویں عورتاں نوں تکلیف ہوندی ہے بچے دی ولادت دے ٹائم, مینوں کوئی تکلیف نہیں ہوئی. کمرے چ خوشبوواں پھیل گئیاں تے روشنیاں پھیل گئیاں. دادا عبد المطلب نوں پتہ چلیا دوڑدے ہوئے آ گئے, چاچیاں نوں پتہ چلیا دوڑدے ہوئے آ گئے, ساڈے بھرا دی نشانی آ گئی. جدوں آن کے حضور نوں ویکھیا نا کہن لگے آمنہ اللہ نے تینوں ایڈا سونا بیٹا عطا کیتا. اللہ اکبر. دادا عبد المطلب کہن لگے بیٹی تو تے گھر چ رہنی ہے, میں ملک شام دا سفر کیتا, اج تک میریاں اکھاں نے ایہو جہا حسین و جمیل بچہ نہیں ویکھیا. جبریل آ گئے, انہاں دے جذبات نو فارسی دے شاعر نے اپنے شعراں وچ بیان کیتا. آفا کہا گردیدہ ام او مہر بتا ورزیدہ ام او بسیار خوبہ دیدہ ام لیکن تو چیزیں دی گری. کہنے لگا میں مشرق تو لے کے مغرب تک دا سفر کیتا, شمال تو لے کے جنوب تک دا سفر کیتا, زمین تو لے کے آسمان تک دا سفر کیتا, میں نبیاں تے وحی لے کے آیا, پر اج تائیں میریاں اکھاں نے ایہو جہا حسین و جمیل بچہ ہی نہیں ویکھیا. اللہ فرماندے نے جبریل کیڑے جھگڑیاں وچ پے گیا, کیڑی بحث دے اندر پے گیا, میں رب اعلان کردا میں اپنے محبوب جا سونا اج تائیں پیدا ہی کوئی نہیں کیتا. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا, محمد بنا رب قلم توڑ دیتا. اللہ فرماندے نے میں تو سانچا ہی توڑ دیتا جدے اپنا محبوب بنایا جے. کہہ دیو سبحان اللہ. حضرت یوسف علیہ السلام نو اللہ نے دنیا دا نصف حسن عطا فرمایا اور اللہ نے اپنے محبوب نو دنیا دا کل حسن عطا فرمایا. حضور علیہ السلام دا 7ویں دن نام رکھیا گیا اور آپ دا عقیقہ کیتا گیا. عقیقہ سنت جے 7ویں دن تو لے کے 21ویں دن تک, اور 21ویں دن تو لے کے تے بالغ ہون تک پھر نفل ہوندا ہے. تے اے دے 7ویں تو لے کے 21ویں دن تک بچے دا نام رکھنا, اے بال کٹا کے اے دے برابر چاندی صدقہ کرنا, ہاں, اور اس دا نام رکھنا اے سنت جے. تے حضور علیہ السلام دا عقیقہ 2 جانور کیتے گئے, عورت دی طرفوں ایک ہوندا ہے تے باقی اگر بچے دی طرفوں بھی ایک کر لو تاں بھی ٹھیک ہے. عقیقے دے جانور دیاں وہی شرطاں نے جڑیاں قربانی دے جانور دیاں شرطاں, اور قربانی دے جانور چ عقیقے دا حصہ بھی رکھیا جا سکتا ہے. حضور علیہ السلام دا نام نامی دی باری آئی, نام رکھیا محمد صلی اللہ نہیں ایویں نہیں محبت نہ صلی اللہ 10 نیکیاں ملن گیاں, 10 گناہ معاف ہون گے, جنت 10 درجے بلند ہون گے. او کیڈا سوہنا نام ہے محمد دا, اس نام دیاں ریساں کون کرے. کہہ دو سبحان اللہ. او کیڈا سوہنا نام ہے محمد دا, اس نام دیاں ریساں کون کرے. او سارے جگ تے سایہ اے رحمت دا,
छां दियां रीसां कौन करे, वो सारे जग ते साया ए रहमत दा, इस छां दियां रीसां कौन करे। सुभान अल्लाह। और सारे कह दो माशाअल्लाह। वो भी हुजूर दी शान सुन के थक तो नहीं गए हैं? मैं तो हुण गर्म होया, हुण इंशाअल्लाह रोज़ी आप अगे चलते हैं। तो जे तुसीं थक गए हो तो फिर आप दुआ करा देंगे, क्यों जी? हाथ खड़े करो हाँ जेडे थक गए ने, नहीं दा मतलब हाजिर बाश बैठे हो, कह दो सुभान अल्लाह। हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु वो फरमाते ने, मैं बैतुल्लाह दा तवाफ करके ना ते घर जा रहा सी, हुजूर दी आमद नूं उदों तकरीबन को 20-21 दिन गुजर गए सन। सुभान अल्लाह। तो मैं जो हुजूर दे घर दे करीब दी गुजरन लग्या ना, तो रात दा टाइम सी, चंद दी चांदनी चमकदी पई सी, ते मेरे दिल च ख्याल आया कि मैं अपने चंद नूं भी वेखी जावां। सुभान अल्लाह। हैं मैं अपने चंद नूं भी वेखदा जावां। कहण लगे कि मैं जो घर च अंदर दाखिल होया ना, तो मैं बड़ा हैरान होया, अजीब मंजर वेख्या कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम झूले च लेटे हुए ने ते आपका झूला आपे ही हरकत करता पिया। चलाने वाला बंदा कोल कोई नहीं, उदों ऑटोमैटिक झूले तो होंदे कोई नहीं सन। ते कहण लगे बड़ी हैरानगी भी यार ये झूला अपने आप किवें चलदा पिया। कहण लगे मैनू अगली गल दी हैरानगी इस तो भी ज्यादा हुई कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम मुस्कुरांदे पे ने ते कोल बंदा ही कोई नहीं। सुभान अल्लाह। वो तो फरिश्ते सन ना जिहड़े सारे सन। कहंदे फिर जिहड़ी अगली गल दी मैनू हैरानगी हुई उस तो भी बहुती हुई। मेरे अल वेखो, कहंदे ने हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी ए जिहड़ी शहादत वाली उंगली है ना, इंज उपर नूं बुलंदे इंज हुजूर हरकत करदे पए ने, ते मैं उपर वेख्या कि चन्न भी इशारे नाल इंज हरकत करदा पिया। उच्ची कहो सुभान अल्लाह। कहंदे पहले तो मैं समझिया भी शायद जलजला आ गया, मैं हिलदा पिया। मैं जो अपने आप को वेख्या भी नहीं, मैं तो कायम दया मैं जलजला नहीं आया। फिर मैं वेख्या कि ये चन्न ये मेरे चन्न दा गुलाम जे। सुभान है। उंगली दे इशारे दे नाल कदी सज्जे ते कदी खब्बे, कदी रोशनी इधर ते कदी उधर। इनू फिर शायर ने अपने अंदाज च बयान किया है, सुनावा तुहानू जरा कहो हाँ सुभान अल्लाह। हज़रत अब्बास फरमाते ने जदों मैं हुजूर नूं वेख्या ना कि उंगली दे इशारे दे नाल चन्न कदे इधर ते कदे इधर, ते एक शायर ने फिर उस जज्बात नूं उन्हां गल्लां नूं अपने शेरां च परो दिता। वो शायर की कहंदा जे, मैं चन्न अपने नूं वेखां गल्लां चन्न नाल करदा ए। सुभान अल्लाह। गल्लां चन्न नाल करदा ए, मैं चन्न अपने नूं वेखां गल्लां चन्न नाल करदा ए, गल्लां चन्न नाल करदा ए। इशारा करदा उंगली दा, इशारा करदा उंगली दा, ते चन्न फिरदा नजर दा ए। जी कह दे सुभान अल्लाह। देर नाल मैनू टाइम दिता, मेरा तो कोई कसूर नहीं, इस वास्ते उच्ची कह दो सुभान अल्लाह। अपने नू वेखां गल्लां चन्न नाल करदा ए, गल्लां चन्न नाल करदा ए। हज़रत अब्बास फरमाते ने, झूलावन वाला कोई भी नहीं मगर झूला पिया हिलदा। सुभान अल्लाह कही जानी, मैं इंशाअल्लाह आगे तुरया जावांगा। उच्ची कह दे सुभान। झूलावन वाला कोई भी नहीं मगर झूला पिया हिलदा, हसावन वाला दिसदा नहीं मगर चन्न में रहे खिलदा। मैनू लगदा फलक दा चन्न, मैनू लगदा फलक दा चन्न, गुलामा का दे दरदा ए। अब्बास फरमाते ने, मैनू तो लगता है आसमाना दा चन्न भी मेरे भतीजे दा गुलाम जे। मैनू लगदा फलक दा चन्न, गुलामा का दे दरदा ए, गुलामा का दे दरदा ए। मैं चन्न अपने नू वेखां गल्लां चन्न नाल करदा ए, गल्लां चन्न नाल करदा ए। कह दो सुभान अल्लाह। कह दो माशाअल्लाह। ऐसे पूछे सुटने वालों भी नजर ना लग जाए, इन्होंने भी कह दो माशाअल्लाह। मैं चन्न अपने नू वेखां गल्लां चन्न, नजर बरा
حق ہے نا, ہر کسی لگ سکتی ہے, اس واسطے انہوں نے بھی کہہ دو ماشاءاللہ. میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے, گلاں چن نال کردا اے. سیدہ آمنہ بھی آ گئیاں, چاچے بھی آ گئے, دادا عبد المطلب بھی آ گئے. ہن سیدہ آمنہ نو بھی موقع مل گیا, فرمان لگیاں چچا عباس تو تے اج صرف انگلی دے اشارے تے چن پھردا ویکھیا جے, ذرا ہن میرے کولو کچھ میں تینوں دس دیاں میں کی کچھ ویکھیا جے. بچہ میرے پیٹ دے اندر آیا تے پھر میں کی کچھ ویکھیا جے. سیدہ آمنہ فرماندیاں نے اجا میرے شکم وچ ہاں تے معجزے بے مثال اس دے, اجا میرے شکم وچ ہاں تے معجزے بے مثال اس دے. میں چپ رہیاں نہیں دسیا میں ویکھے بہوں کمال اس دے. سیدہ آمنہ فرماندیاں نے میں تے چپ رہیاں ڈردی رہیاں, میں او کمال تھانوں نہیں دسے جڑے میں کمال ویکھے نے. ہن سیدہ آمنہ او کمال دسدیاں پیاں نے, کی فرماندیاں نے سلام آندا خیراں تے, سلام آندا خیراں تے مینوں حجر و شجر دائے. سیدہ آمنہ فرماندیاں نے میں جدو رستیاں تو گزر دیاں مینوں درخت سلامیاں دیندے نے, مینوں پتھر بھی سلامیاں دیندے نے, پہاڑ بھی سلامیاں دیندے نے. آمنہ مبارک ہوئے تو آخر الزمان پیغمبر دی اماں بن والی جے. سلام آندا خیراں تے مینوں حجر و شجر دائے, مینوں حجر و شجر دائے. میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے, گلاں چن نال کردا اے. سیدہ آمنہ فرماندیاں نے جدوں میں کھوہ تے گئی تو اوتھے کی ہویا, کہہ دیو سبحان اللہ. میں پانی جا برن گئیاں تے کھوہ دے جا قریب آئی. میں پانی جا برن گئیاں تے کھوہ دے جا قریب آئی. گھڑا رکھیا ڈٹھا منظر تے منظر بھی عجیب آئی. کہہ دیا سبحان اللہ. گھڑا رکھیا ڈٹھا منظر تے منظر بھی عجیب آئی. کی منظر عجیب ویکھیا, اچھل کے کھوہ دا خود پانی, اچھل کے کھوہ دا خود پانی, اچھل کے کھوہ دا خود پانی. گھڑے میرے نو بھردا اے, گھڑے میرے نو بھردا اے. میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے. کہہ دو سبحان اللہ, ایک باری کہہ دیو ماشاءاللہ. اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے, گلاں چن نال کردا اے. سیدہ آمنہ اگلی گل فرماندیاں نے میرا شہزادہ جس دن تو وطن میرے دے وچ آیا. اللہ اکبر. سیدہ آمنہ فرماندیاں نے میرا شہزادہ جدوں دا میرے پیٹ دے اندر آیا, میرا شہزادہ جس دن تو وطن میرے دے وچ آیا تے ایک بدلی دا میرے سر مسلسل رہ گیا سایہ. سیدہ آمنہ فرماندیاں نے میں گرمیاں دے وچ دھوپ چ باہر نکلدیاں میں کی ویکھدیاں کہ آسماناں تے ایک بدلی آ کے میرے تے سایہ کر دیندی جے. میرا شہزادہ جس دن تو وطن میرے دے وچ آیا تے ایک بدلی دا میرے سر مسلسل رہ گیا سایہ. بلند میرے تخیل تو, بلند میرے تخیل تو, بلند میرے تخیل تو مقام اس ذی قدر دائے. سیدہ آمنہ فرماندیاں نے ہر ماں دے اپنے بیٹے دے بارے چ بڑے اچے خیالات ہوندے نے, ہر والدین دے اپنی اولاد واسطے بڑے اچے خیالات ہوندے نے. فرماندیاں نے میرے بھی خیالات میرے اپنے بیٹے دے بارے چ بڑے اچے نے, پر میں کی دساں میرے جننے بھی اچے خیالات نے میرا بیٹا اس تو بھی بلند جے. میرے تخیل
تخیل تو بلند میرے تخیل تو مقام اس ذی قدر دائے مقام اس ذی قدر دائے میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردائے گلاں چن نال کردائے حضور دی آمد تو پہلے مکے دے اندر قید سالی چراگاواں خشک ہو گئیاں میرے کملی والے پیغمبر دی آمد اے کی ہویا کہ ہر طرف ہریالیاں پھیل گئیاں اچھی کہہ دیو سبحان اللہ خشک سالیاں دور ہو گئیاں ہر طرف ہریالیاں ہی ہریالیاں پھیل گئیاں چراگاواں جڑیاں خشک سن او چراگاواں بھی آباد ہو گئیاں نے جڑے چشمے خشک سن او چشمے بھی آباد ہو گئے نے شاعر اس منظر نو اپنے شعر دے اندر بیان کردا پیا جے سکے پودے ہرے ہو گئے تے صحرا وچ بہار آئی سکے پودے ہرے ہو گئے تے صحرا وچ بہار آئی لگے پھل پھل درختاں تے رحمت دی پھوار آئی لگے پھل پھل درختاں تے رحمت دی بہار آئی اگلا شعر سنو اللہ اکبر مولانا اعجاز صاحب مہک جاندے گلی کوچے مہک جاندے گلی کوچے جدوں سوہنا گزردا اے جدوں سوہنا گزردا اے حضرات صحابہ کرام فرماندے نے کملی والے پیغمبر ساڈیاں نظراں تو دور تشریف لے جاندے سن سانو کسے کولوں پوچھنا نہیں پیندا سی حضور کدھر تشریف لے گئے بلکہ سانو تے مہک دیاں ہویاں گلیاں دس دیندیاں سن حضور ادھر تشریف لے گئے حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کملی والے پیغمبر ایک دن دوپہر نو میرے گھر دے اندر جلوہ افروز ہوئے حضور علیہ السلام نے آرام فرمایا فرماندیاں نے پسینے دے قطرات میرے کملی والے پیغمبر دے رخ انور دے اوپر موتیاں دی طرح چمکن لگ پے فرماندیاں نے میں فرماندیاں نے کہ حضور علیہ السلام دے رخ انور دے اوپر پسینے دے قطرات نظر آن لگ پے خوشبوواں پھیل گئیاں میں جلدی نہ اندروں شیشی لے کے آ گئی اور کملی والے پیغمبر دے پسینے مبارک دے چند قطرے میں شیشی چ بند کر لے میرے کملی والے پیغمبر بیدار ہوئے حضور علیہ السلام پوچھتے نے ام سلیم میرے پسینے نو کی کرے گی عرض کر دیاں نے کملی والے پیغمبر جدوں مدینے دے اندر کسے بچی نو دلہن بنایا جاندا جے اور اس نو جڑی سب تو اعلی خوشبو لگائی جاندی جے او آپ ہی دا پسینہ مبارک جے عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے اے جڑے گلاب دے پھل دی خوشبو جے اے کملی والے پیغمبر دے پسینے مبارک وچوں لئی ہوئی خوشبو جے اینو سنگ کے اندازہ کرو نا میرے کملی والے پیغمبر دی خوشبو پسینے دی کتنی اعلیٰ تے عرفہ ہوئے گی شاعر اسے نو بیان کردا جے مہک جاندے گلی کوچے مہک جاندے گلی کوچے جدوں سوہنا گزردا اے جدوں سوہنا گزردا اے میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے گلاں چن نال کردا اے سیدہ آمنہ کہندیاں نے دادا جی اگلی گل سنو نا جدوں دا اے بچہ میرے پیٹ دے اندر آیا میں جڑی گل اج تک تانوں نہیں دسی اج میں تانوں بھی دس دیاں سیدہ آمنہ فرماندیاں نے ہوا تے آسیہ مریم میرے خواباں دے وچ آمن دادا جی کدے اما حوا میرے خواب دے اندر آندیاں نے کدے حضرت آسیہ کدے حضرت مریم کدے تینوں کٹھیاں سبحان اللہ ہوا تے آسیہ مریم میرے خواباں دے وچ آمن نبی ختم رسول دیاں مبارک بادیاں دیون
خواباں دے اندر آ کے حضور دیاں مینوں مبارکباداں دیندیاں سن کہ تو آخر الزمان پیغمبر دی اماں بنن والی جے ہوا تے آسیہ مریم میرے خواباں دے وچ آون نبی ختم رسول دیاں مبارکبادیاں دیون اگے سنو گرو اکثر رسولاں دا رسولاں تو مراد ایتھے فرشتے نے گرو اکثر رسولاں دا گرو اکثر رسولاں دا آ میرے گھر اتردا اے کیونکہ سیدہ آمنہ نے رو کے آکھیا سی الہ العالمین اس دے باپ دا سہارا سر تے نہیں بیٹا تے چند نالوں بھی حسین عطا فرمایا جے پر میرے گھر دے اندر مبارکباداں دین کون آئے گا کون میرے بچے واسطے کھلانے لے کے آئے گا مکے دے چودھری قریشی ہاشمی او کدوں کسے یتیم دے گھر آ کے مبارکباداں دین گے اللہ فرماندے نے آمنہ فکر نہ کر تو کلی دی فکر کرن والی نہیں میں دا فکر کرن والا موجود ہوں فرمایا میرا کملی والا پیغمبر کھلونے منگے گا میں آسمانہ دا چند دو ٹکڑے کر کے محبوب دا کھلونا بنا دے فرمایا میرا محبوب سیر دا ارادہ کرے گا میں جنت وخا کے محبوب دے غلامہ دے محلات وخا کے تے اپنے محبوب دا دل راضی کر دیاں فرمایا تو کہنی ہے کہ میرے گھر کون سلامیاں دین واسطے آئے گا اللہ فرماتے نے اللہ نوری فرشتاں دیاں جماعتاں تیرے گھر دے اندر صلاۃ و سلام پڑھن آندیاں پیاں اور روزہ رسول دے اوپر فرشتیاں دیاں جماعتاں صلاۃ و سلام پڑھن آندیاں پیاں تے جیڑا فرشتہ ایک واری درود پڑھ جاندا جے قیامت تک دوبارہ واری اودی نہیں آندی کہہ دیو نا سبحان اللہ گرو اکثر رسولاں دا میرے گھر اتردا اے میرے گھر اتردا اے میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے گلاں چن نال کردا اے سب کہہ دو سبحان اللہ اور ایک بار کہہ دو ماشاءاللہ تقریر دا پہلا حصہ حضور دی آمد دا مقصد دوسرا حصہ ولادت مصطفیٰ میں او دے اوپر بھی تھوڑے جے موتی دے دیتے ہن تقریر دا آخری تے تیسرا حصہ جے رضا تے مصطفیٰ کہہ دو سبحان اللہ سچی کہہ دو سبحان اللہ آپ کو یہ بھی خلاصہ سنا دیا سیدہ حلیمہ سبحان اللہ کیا مقدرہ والی او ماں جے طائف چو چلیاں طائف دا تے مکے دا فاصلہ 1000 کلومیٹر جنہ ایتھوں کراچی دا فاصلہ جے سہیلیاں چلیاں پروسنا چلیاں حلیمہ بھی تیار ہو گئی غریبی ہے سواری بھی کمزور اپنا بچہ ہے چاہتی بھی خوش دو دینا کوئی نہیں کہ اپنا بچہ سراب ہو جائے پر اس امید تے چل پیاں شاید مینوں بھی کسی مکے دے سردار دا بیٹا مل جائے تے میں انہوں دودھ پیاواں گی پرورش کراں گی کوئی معاوضہ مل جائے گا تے گھر چ خوشحالیاں آ جان گی انہوں کی پتہ سی وہ تے دو جہان دا خزانہ لین واسطے جاندی کہہ دیو سبحان اللہ اکبر سیدہ حلیمہ آئیاں مکے دے اندر میرے محترم سامعین دائیاں سہیلیاں اور جڑیاں پڑوسنا انہوں نے پہلے آ کے تیزی دے نال امیراں دے گھراں وچ چکر لائے امیراں دے بچے لے کے آ گئیاں اچھا آمنہ دے دروازے تے بھی گئیاں آمنہ بیٹا ہے باپ زندہ ہے نہیں نہیں یہ تو یتیم ہے تو کی لگا ہائے کڈیاں بدقسمت سن حضور دے دروازے تو بھی خالی آ حالانکہ حضور دے دروازے تو کوئی بھی خالی نہیں آندا آج بھی کئی بدقسمت نے تو حج کرن جاندے عمرہ کرن جاندے تے مکے تے مدینے دے امام دے پیچھے نماز نہیں پڑھدے کڈی وڈی بد نصیبی ہے تہاڈے پنڈ دے اندر تہاڈی مسجد دا امام او ہوئے گا جڑا پنڈ والیاں نو پسند نمازیاں نو پسند ایتھوں دی انجمن نو پسند تے روزہ رسول تے امام او ہوئے گا جڑا حضور نو پسند ہے بیت اللہ جی امام وہ ہوئے گا جڑا رب نو پسند ہے جڑا مصطفیٰ نو پسند ہے جے حضور نو پسند نہ ہوئے تو حضور دے مسئلے تے کو کھڑا ہی نہیں ہو سکتا تے وہ دائیاں کڑیاں بد نصیب حضور دے دروازے تے جا کے خالی ہاتھ مڑ کے آ گئے تو وہ بھی کڈے بد نصیب نے اے تو حج عمرہ کرن گئے تے وہ تو محرومی لے کے آئے حضور دے امام دے پیچھے نماز نہ پڑھی بیت اللہ دے امام دے پیچھے نماز نہ پڑھی وہ تو بڑا بھی کوئی بد نصیب ہو سکتا ہے اللہ جی گل سمجھ آئی ہے کہ نہیں آئی اور اللہ جدوں لے جاوے نا تے اپنا وقت بازاراں چ ضائع نہ کریو
حاجی ہے تو جاندے ایمان لینا تو وہ تو خیر سامان لے کے آ جاندے ہیں توڑا منگیاں ہونیاں ہوندیاں تو پھر ایئرپورٹ تے جرمانے پہندے سی بڑے غریب ہے جی سانو میں بھی دے دیو پھر اتنے کہن منتاں کرن ڈے ہوندے ہیں میں بھی لین چ لگیا تو ایک حاجی صاحب روئی جان تے 2 توڑے سامان دے بھرے اسی بڑے غریب ہے جی سانو میں بھی دے دیو تسی جڑا 2000 ریال جرمانہ کرتا بہت زیادہ تو مینوں کہندا مولوی صاحب تسی مینوں لگدے میں ٹوپی لئی سی کہن لگا مولوی صاحب غریب بندے تے حج عمرہ ہے میں کہا نہیں تو کہتا ہے حاجی جی لین کی آئے تھے پہلے یہ تو پوچھو اتوں کہتا ہے غریب ہے 2 توڑے سامان دے بھر کے لایا ہے بھائی تینوں سامان پاکستان نہیں لبدا تو میرے محترم سامعین اللہ سانو سب نو حضور دے گنبد خضرا دی حاضری دی توفیق عطا فرمائے جنہ آمین کیا انشاءاللہ ضرور جان گے جنہ آمین نہیں کیا ہولی کیا وہ 2035 جان گے یہ جیندے رہے گا جنہ اونچی کیا انشاءاللہ ایسے سال جان اونچی کو آکھو آمین ساڑھے کو ماشاءاللہ اونچی آمین والا ہولی آمین والا دونوں ہی نسخے موجود ہیں اسی کہنے نماز ہولی آمین کو جلسہ جنہ مرضی اونچی آمین اونچی آکھو آمین گل ٹھیک ہے نا جی اللہ کوئی لڑائی جھگڑے والی تو گل ہی کو نہیں آپ تو پیار محبت والے مولوی ہیں کہہ دو سبحان اللہ تو میرے محترم سامعین ساریاں دائیاں حضور دے دربار کوئی انہاں دا نام نہیں جاندا ہائے کیونکہ حضور دے دربار تو خالی مڑ گئی کوئی نہیں جاندا انہاں دا نام کی نام سی کنیاں سی کوئی نہیں جاندا لیکن جڑے حضور دے قدماں نال وابستہ ہوئی او دا نام ساری دنیا جاندا ماشاءاللہ کی نام جے انہاں دا دائی حلیمہ اللہ تانوں لے جائے مکہ مکرمہ پھر تسی جانا جنت مالا دے اندر دائی حلیمہ دی قبر تے جا کے کھلو کے ویکھنا او دے پیراں دے اندر دیوبندیاں دے پیر حاجی امداد اللہ مہاجر مکی ستے ہوئے ماشاءاللہ ماں دے قدمہ دے اندر اہل سنت والجماعت علماء دیوبند دے پیر و مرشد حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ سیدہ حلیمہ سعدیہ دے قدمہ دے اندر ستے ہیں جاؤ جا کے دیکھ لو الحمدللہ میرے اکابر دا یہ مقام دے الحمدللہ تو میرے محترم سامعین سیدہ حلیمہ بھی آئیاں ہیں جی دائیاں آئیاں آمنہ دے دروازے تے پوچھیا بچہ ہے ہاں جی بچہ تے ہے باپ نے کہا نہیں تو کی لبنا ہے تے آپ کی تھی چلو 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 اگے چلو ہائے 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 ادھرو حلیمہ بھی آ گئی ہیں جڑے بوئے تے جان وہ کہنے نہیں تو تے آپ غریبنی ہے اسی نہیں تینوں بچہ دینا تیری تو ڈاچی بھی بیمار ہے اونٹنی بھی بیمار ہے تے دے اپنا تیرا دے اپنا بچہ بھکا پیاسا ہے ساڑھے بچے نو بھی مار نہیں بچہ نہیں ملنا اللہ دی شان حلیمہ آئی اپنے خیمے چ بیٹھی ہے تہجد دا وقت ہے تے اچھی اچھی روندی پئی کاش کہ سانو بھی رب اگے کدے رونا آ جائے اچھی کہہ دیو آمین یہ تے رونا آندا ہے نا سانو ایسا جو کے روندے ہو جا کے چودھری اگے روندے ہو نمبردار اگے روندے ہو او کدی رب اگے بھی رو کے ویکھو ساری مشکلاں ہی حل ہو جائیں ہیں دولتیں مل گئی ہیں آہوں کی ایسی تیسی اب میرے گناہوں کی حدیث مبارکہ چاہتا ہے ایک صحابی نے پوچھا یا رسول اللہ میں نے جنت دا ذرا مختصر جا رستہ شارٹ کٹ رستہ دس دیو حضور نے فرمایا اپنے گناہ تے رونا سیکھ لے جس گناہ تے تو رو پیا حضور نے فرمایا اللہ تینوں اس گناہ تے کدے بھی عذاب نہیں دے گا تو سمجھ لے کہ تیرے والوں بخشش دا پروانہ رب دی طرفوں آ گیا تیرے تو میرے محترم سامعین یہ سب تو مختصر رستہ جے رب اگے رونا سیکھو اسی مخلوق اگے رونے ہیں مخلوق ساڈا مذاق اڑاندی ہے لوکاں اگے رونے ہیں مر گئے ہیں جی ڈب گئے ہیں جی برا حال ہے جی کاروبار مندا لاک ڈاؤن نے تباہی کرتی فصلاں مر گئیاں ریٹ کوئی نہیں تے جدوں اسی لوکاں اگے رونے ہیں جڑے ساڈے حاسد نے جڑے ساڈے اتوں دوست دے اندروں دشمن نے وہ ہسدے نے واہ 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 اے چنگا دماغ ٹھیک ہویا ایدی طبیعت سیٹ ہوئی بڑا دماغ خراب سی ایدا بھی ہیں چنگا آیا پھسیا تے کی لوڑ ہے دشمناں نوں ہسن دا موقع دینا تے دوستاں نوں رون دا موقع دینا اوے رب اگے رو اللہ تیریاں مشکلاں بھی آسان کر دین گے تے اللہ تیرے پردے بھی رکھ لین گے سبحان اللہ رب اگے رو رب اگے رونا جنوں آ گیا سی اللہ والے کی یہی تے سکھانے ہور سی کی سکھانے کہ رب اگے رونا سیکھ لو رب نال اپنا رشتہ جوڑ لو بس سارے مسئلے حل ہو گئے ہیں مخلوق پیچھے جو بھجے پھر دے تے آپ محتاج نے او جے مختار کل او دے والا آؤ او دے دربار دے اندر چکو او دے کولوں منگو میرے اور تواڈے منگن چ دیر جے اللہ دے دین چ کوئی بھی دیر حلیمہ روندیاں پیاں تہجد دے وقت دادا عبد المطلب دا کولوں دی گزر ہویا دیکھیا کہ کسی دے رون دی آواز آ رہی ہے آواز دیتی بھی کون ہو کیوں روندے پے ہو حلیمہ باہر آ گئی ہیں رو رو کے اپنا حال دسیا میں اپنی سہیلیاں دے نال پڑوسنا دے نال طائف چ چلی سا بچہ لین واسطے آئی
تے او تے بچے لے کے واپس بھی چلے گئیاں تے میں سارے مکے دا چکر لایا ہر گھر چ گئیاں مینوں غریب سمجھ کے کسی نے بچہ نہیں دتا میں اس واسطے رونی پیاں میریاں سہیلیاں بھی تانے مارن گیاں پڑوسنا بھی تانے مارن گیاں لے چل پئی سی تو بھی بچہ لین واسطے کوئی مینوں کچھ کہے گا تے اتوں میری غربت دا یہ حال جے اس امید تے آئی سا کہ کسی امیر دا بچہ مل جائے او دی پرورش کراں گی کو ساڈے گھر دے حالات بدل جان گے گھر دے حالات کی بدلنے مینوں تے کسی نے بچہ ہی نہیں دتا عبد المطلب مسکرا کے کہنے لگے اچھا تینوں کسی نے غریب سمجھ کے بچہ نہیں دیتا تے ساڈے محمد صلی اللہ علیہ وسلم انہوں یتیم سمجھ کے کوئی لجان لی تیار نہیں ہویا چل آجا شاید اپنا ہی سودا بن جائے اے دوست جب ایام بھلے آتے ہیں اے دوست جب ایام بھلے آتے ہیں اپنے ملنے کی گھات وہ خود ہی بتلاتے ہیں چنگے دن آ جائیں اللہ آپ ہی کھچ لیندے نے اپنے آ جا بندہ میرے حال اللہ اکبر عبد المطلب چل پے حلیمہ مگر شوہر بھی اونٹنی لے کے مگر سبحان اللہ جدوں آمنہ دے دروازے تے پہنچیاں دادا عبد المطلب نے دروازہ کھٹکھٹایا آمنہ بیٹی دروازہ کھولنا ایک دائی آئی ہے کہنے لگے ابا جان پہلے بھی بڑیاں آئیاں سن وہ انہیں یتیم سمجھ کے چھڑ گئی ہیں یہ بھی کوئی دنیا کی متلاشی ہوئے گی یہ بھی کوئی پیسوں کی متلاشی ہوئے گی یہ یتیم ہے حلیمہ پیچھے بول دیا نے نہیں ایک باری بچہ بخار تے صحیح چل باقی گلاں بعد کراں گے ذرا بخار تے صحیح ایک باری سیدہ حلیمہ اندر آ گئیاں میرے کملی والے پیغمبر چارپائی تے لیٹے ہوئے نے اور سیدہ آمنہ نے میرے محبوب دے رخ انور تو چادر ہٹائی حلیمہ فرماندیاں مینوں انج لگیا جویں بدلاں دیاں گٹاواں چوں 14ویں رات دا چن نکل آندا بعد جدو حضور نو ویکھیا ہاں کہنے لگی آمنہ گل سن لا کوئی مطالبہ نہیں کوئی معاوضہ نہیں کوئی پیسے نہیں میں لال نو لے کے چلی ہاں جے تیرا کرے دل تو کچھ دے دے نہیں دینا نہ دینی بچہ میں لے کے چلی حضور نو سینے نہ لایا تے اللہ نے اعلان کر دیتا فرمایا میری رحمت ہو میری برکت ہو اوتھے اوتھے ڈیرے لگا لو جتھے جتھے میرا محبوب جاندا تو کہنا وزیر اعظم پاکستان دا آندا جناب سکواڈ پولیس جی ہر چیز دے اگے پیچھے اللہ فرماندے جتھے میرا محبوب جاندا جے رحمتاں تے برکتاں بھی اوتھے ہی ڈیرے لا لے سیدہ حلیمہ حضور نو لے کے خوشی خوشی نہ باہر آئیاں تے شوہر نے کیا بچہ لبیا انہوں نے کہا لبیا قسمت جا گئی اپنی اے ہو جا حسین و جمیل بخار سے ویکھیا حضور جلدی کر جلدی بیٹھ آپاں ڈانچی دوڑائیے آپاں اونٹنی دوڑائیے تے سہیلیاں تیریاں ہجے راہ چ ہون گیاں شاید آپاں انہاں نو پھڑ لئیے اچھا خوشی نال حضور نو پیچھے بٹھا لا تو اونٹنی اٹھدی نہیں غیب جو آواز آندی ہے جڑا ساری کائنات دا امام بن کے آیا انہوں پیچھے کو بٹھایا انہوں اگے بٹھاؤ نا حضور علیہ الصلوۃ والسلام نو اگے بٹھایا میرے ال ویکھ حضور نو جھولی دے اندر تے او جڑی اونٹنی سی نا او دی نکیل حضور دے ننے جے ہتھاں چ پھڑا دتی سبحان اللہ اونچی کہہ دیو سبحان اللہ میں اپنے تیسرے مضمون رضا دی طرف آ رہے ہیں میں شعر بھی سنانا کہ شعر ایک دو رہ گئے ہیں سنا دیاں کہ رہن دیاں بولو تے صحیح کہہ دیو سبحان اللہ حضور دے ننے جے ہتھاں دے اندر جدوں اس اونٹنی دی نکیل پکڑائی او جڑی اونٹنی چل نہیں سکتی سی فوراً تیز گام بن گئی توڑ اڑاندی ہوئی مٹی اڑاندی ہوئی تھوڑی دیر تو بعد انہیں سہیلیاں نو پکڑ لیا تے سہیلیاں ایک دوجے نو ویکھ کے کہندیاں نی حلیمہ لگدی ہے سان اینی توڑ اڑاندی آئی ہے ہاں جی اینی مٹی اڑدی پئی حلیمہ لگدی ہے سیدہ حلیمہ جدوں برابر آندیاں نے ایک نے آواز دے کے گیا نہیں حلیمہ ہے حلیمہ فرمان لگیاں ہاں میں حلیمہ ہی ہاں ابے سواری بدل لئی کہنے لگیاں سواری نہیں بدلی سوار بدل گیا کہہ دو حلیمہ پھر ہویا کی جی سواری بھی وہی ہے تم بھی وہی ہے تو انہوں انہیں پر کتھوں لگ گئے یہ انی تیز گام کیویں بن گئے اسی کو سبحان اللہ اکبر میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے سبحان اللہ بس ٹھلے پہ گئے سبحان اللہ میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے گلاں چن نال کردا اے سیدہ حلیمہ کولو سہیلیاں پوچھدیاں نے حلیمہ اے تیز رفتاری کتھوں مل گئی جے اینی تیز گام سواری کتھوں مل گئی جے حلیمہ کی کہندیاں نے مہاراں آن جد پکڑی میری ڈانچی ہوا بن گئی
جدو میرے لال نے دیاں مہاراں پکڑیاں تے میری ڈانچی ہوا بن گئی مہاراں آنے جد پکڑی میری ڈانچی ہوا بن گئی میں دائی بادشاہ دیاں میں بھی ہن بادشاہ بن گئی بادشاہ دی ہن دائیاں ہن میں عام انسان دی دائی نہیں میں دائی بادشاہ دیاں میں بھی ہن بادشاہ بن گئی میں بھی ہن بادشاہ بن گئی ملی جو برق رفتاری ملی جو برق رفتاری اثر صاحب اثر دائے تیز رفتاری ملی ہے اس کملی والے پیغمبر دا اثر جے اے حضور دا معجزہ جے نہ میرا کمال نہ اونٹنی دا کمال اے مصطفیٰ دا کمال جے ملی جو برق رفتاری اثر صاحب اثر دائے اثر صاحب اثر دائے میں چن اپنے نو بیٹھا گلاں چن نال کر دائے گلاں چن نال کر دائے زمین دوڑی سواری ول جدوں آقا سوار ہو گئے سواریاں دوڑ دیاں نے شہراں والوں پر اللہ نے زمین نو حکم دے دیتا تو میرے محبوب دی سواری وال دوڑ کہہ دیو سبحان اللہ زمین دوڑی سواری ول جدوں آقا سوار ہو گئے اے مشکل راستے طائف دے مہاری تے نثار ہو گئے حضور دی مہار تے قربان ہو گیا سارا سفر طائف دا سفر اے مشکل راستے طائف دے مہاری تے نثار ہو گئے بڑا انہن قصہ ہے بڑا انہن قصہ ہے خلیمہ دے سفر دائے خلیمہ دے سفر دائے میں چن اپنے نو بیکاں گلاں چن نال کر دائے اگے شاعر کی کہتا جے جڑے اس دے غلام ہو گئے او دھرتی دے امام ہو گئے لگا جڑے حضور دے غلام ہو گئے وہ ساری دنیا دے بادشاہ بن گئے کہہ دو سبحان اللہ جڑے اس دے غلام ہو گئے او دھرتی دے امام ہو گئے ابو بکر و عمر عثمان علی اعلی مقام ہو گئے ابو بکر و عمر عثمان علی اعلی مقام ہو گئے جوڑا سائیں دے نواسیاں دا حضرت حسن حضرت حسین حضور فرماندے نے سیدہ شباب اہل الجنہ اے دونوں جنت دے جواناں دے سردار نے شاعر کہندا جے جوڑا سائیں دے نواسیاں دا جوڑا سائیں دے نواسیاں دا دلاں تے راج کردا اے سانو صحابہ نال بھی پیار جے سانو اہل بیت دے نال بھی پیار جے سانو حضرت حسن اور حسین دے نال پیار جے اور سنیاں دے دلاں دی دھڑکن حسن تے حسین دی محبت ساڈے ایمان دا حصہ جے جوڑا سائیں دے نواسیاں دا دلاں تے راج کردا اے دلاں تے راج کردا اے میں چن اپنے نو ویکھاں گلاں چن نال کردا اے آخری شعر سنا کے پاس سمیٹدا پیا بڑا طاہر سروراں دا جدوں پڑھدا میں نعت اس دی کیوں جی حضور دی نعت پڑھ کے بھی سرور آندا تے حضور دی شان سن کے بھی جنہاں نوں سرور آیا ہاتھ کھڑے کر کے دسو ذرا ماشاءاللہ بڑا طاہر سرور آندا جدوں پڑھدا میں نعت اس دی شفاعت کر نصیب ہوے انوکھی اے سغات اس دی قیامت والے دن اللہ دے فضل و کرم تو بعد کملی والے پیغمبر دی سفارش اللہ سانو سب نو نصیب فرما دے یا دعا میں شفاعت کر نصیب ہوے انوکھی اے سغات اس دی قبول ہو گئی غلامی ہے قبول ہو گئی غلامی ہے تے کیڑا ڈر حشر
گلا چن نال کردا اے اشارہ کردا انگلی دا تے چن پھردا نظر دا اے میرے محترم سامعین حضور علیہ الصلوۃ والسلام دی آمد دے مقصد چار اللہ دے قرآن دی تلاوت کرنا اللہ دے قرآن دا سمجھنا اور حضور علیہ الصلوۃ والسلام دی سنت دے اوپر عمل کرنا اور تزکیہ نفس اپنے اندر نو پاکیزہ بنانا میرے محترم سامعین ہر سال ربیع الاول آندا اور مینوں تانوں سب نو اے پیغام دے کے جاندا تسی جس نبی دا کلمہ پڑھیا ہے تانوں اودی غلامی سجدی ہے نہیں ہے یعنی تانوں ہندوؤں دی غلامی نہیں سجدی تانوں کافراں دی غلامی نہیں سجدی تانوں عیسائیاں دی غلامی نہیں سجدی تو تانوں تے کملی والے پیغمبر دی